بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں قاری قرآن مبلغ عالم اسلام حضرت مولانا عطا اللہ مدنی صاحب کو کہ وائیں اور آپ احباب کے سامنے اپنے قیمتی خیالات عالیہ کا اظہار فرمائیں۔ الحمدللہ وکفی والسلام علی عبادہ الذین اصطفی، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جتھے پہلا سی اتھے رہن دو، پہلا نہیں۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ سب پڑھو صلی اللہ، پڑھو سارے پڑھو، درود پڑھیا کرو صلی اللہ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ حق سچ دی کرنی یہ گل یارو، جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں، جو منگنا ہے رب کولو منگنا ہے، بھلا غیر دے در تے اڈنا نہیں۔ ایک اور رکھو نظر اللہ دی شان جنہوں نے ٹھنڈ پئی ہے سن کے سبحان اللہ۔ حق سچ دی کرنی یہ گل یارو، جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں، حق سچ دی کرنی یہ گل یارو، جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں، جو منگنا ہے رب کولو منگنا ہے، بھلا غیر دے در تے اڈنا نہیں۔ جو منگنا ہے رب کولو منگنا ہے، بھلا غیر دے در تے اڈنا نہیں۔ دنیا رس دیے مدنی رس جاوے، در رب کریم دا چھڈنا نہیں۔ تے سیانے کہندے نے جیڑی ہووے خواب بیڑی، سیانے کہندے نے جیڑی ہووے خواب پیڑی، ہوندی اس دیے تعبیر چنگی، کئی پھل کھان دے وچ ہیں کوڑے، پر ہوندی انہاں دیے تاثیر چنگی۔ بندیاں وچوں کئی بندے انج دے نے، وچوں گندے تے اتوں تصویر چنگی، چنگا اس نوں جان تو اے مدنی، ہوندی جس بندے دی اخیر چنگی۔ نادان کو اس بات کا بالکل نہیں پتا، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ بیلے بھی جیدہ جیدہ کیدہ ہے، ہاتھ کھڑا کر کے کہو سبحان اللہ۔ عزتاں دین والا کون ہے؟ سارے نہیں بولے کون ہے؟ اور پچھلے بھی بولو کون ہے؟ اللہ۔ تے ذلیل بھی کون کردہ ہے؟
عزت دین والا بھی اللہ ہے تے ذلیل بھی اللہ کردا ہے جنوں عزت دے انہوں دنیا ذلیل نہیں کر سکدی تے اللہ جاندا ہے جنوں اللہ ذلیل کرے انہوں دنیا تے کوئی عزت نہیں دے سکدا تے اے میں شعر پڑھنے نے اللہ دی شان تے تے تسی سبحان اللہ کہنا ہے عرش تے اللہ راضی ہو جائے نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ جھوٹی نوازشات کی بارش فضول ہے جھوٹی نوازشات کی بارش فضول ہے مجھ کو ذلیل کرنے کی سازش فضول ہے مجھ کو ناکام کرنے کی سازش فضول ہے میرا قدم قدم پہ مددگار ہے خدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے اس وقت آسمان سے آئے گی یہ صدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ ایک واری ٹھنڈ پہ جائے سارے مل کے پیار نال پڑھ لو وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اور مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے رب کریم نے فرمایا اے وضوحا دے چہرے والیاں واللیل دیاں زلفاں والیاں ماذاق دے قادر والیاں علم نشرہ دے سینے والیاں سراج منیر دے مقام والیاں طہ دی شان والیاں حامیم دے کنن والیاں یاسین والقرآن الحکیم دے تاج والیاں اللہ جاندہ ہے پہلے بڑے ٹھنڈے تھے تسی ٹھنڈا پانی پیائی جاندے ہو اللہ عمر چ برکت پائے کوئی نہیں کٹھا ہی پانی پیواں گے نہ کرو اللہ سارے دا بیٹھنا اپنے دربار قبول فرمائے کٹھا ہی پانی پیواں گے بھائی جان لے جو واپس اللہ جاندہ ہے جننے بھی آئے نہیں میں سب لی دعا کرنا ہوں اللہ صاحب دانا قبول فرمائے 185 نوائل چوائے 151 نوائل چوائے اور دیگر اقرام مسافات تو ہیں جتنے بھی لوگ برے والا تو ہیں اللہ صاحب دانا اپنے دربار قبول فرمائے قاری سلیم صاحب 183 نوائل جو جامعہ مسجد اہل سنت خطیب و امام دیکھو کتنا پیار کرتے ہیں قرآن نال قرآن دی مجلس سننے واسطے محفل سن لی اللہ دا دین سننی جائے نے اللہ سارے علماء کرام دا آنا اپنے دربار قبول فرمائے سنیا دے دھیان ڈالو میں قرآن پاک دا مقام پڑھیا ہوں چوتھا سپارہ سورہ آل عمران دے 134 نمبر ہے بے نیاز نے فرمایا الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین ہاں مسلمانوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے رب کریم نے فرمایا تسی تنگی چ بھی اللہ دے راستے چ خرچ کریا کرو آسانی چ بھی اللہ دے راستے چ خرچ کریا کرو ہر حال دے اندر جڑا بندہ اللہ دے راستے چ خرچ کردا ہوے اونوں کسے چیز دی کمی نہیں آندی اونوں کسے چیز دی اللہ جاندا دنیا تے کمی نہیں آندی جڑا تنگی ہوے پھر بھی اللہ دے راستے چ خرچ کردا ہے آسانی ہوے تے پھر بھی اللہ دے راستے چ خرچ کردا ہے آؤ میں قرآن دا اگلا مقام پڑھاؤں فرمایا والکاظمین الغیظ والعافین عن الناس اصلاح معاشرہ دا عنوان میرے ذمہ لگائے میں چند باتاں کچھ اپنی صلاح دیاں کچھ تیری صلاح دیاں کراں گا تے میرا سلام دھیان میرے ور رکھیا جے اللہ پاک دا قرآن کہندا ہے والکاظمین الغیظ والعافین عن الناس فرمایا جڑے لوکاں نوں معاف کر دین غصے نوں پی جان والے نے اللہ نیک لوکاں نال محبت کر دینے نیکی کرن والیاں نال پیار کر دینے احسان کرن والیاں نال محبت کر دینے سنیا جے دھیان نال میرے نبی
پاک دا کلمہ پڑھنے والوں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کھانا کھان لگے نے انج دسترخوان لگائے بھائی جان نہ کرو پیچھے چل جاؤ اللہ عمر چ برکت پائے اوئے پانی پلاونا ہے نہ کرو یار کٹھے ہی پانی پیواں گے انشاءاللہ سنیا جے دھیان نال بندیاں دی توجہ تواڈے ول ہوندی ہے آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میرے اسی جناب گلاں کر رہے ہاں حضرت حسین دا 3 دن پانی بند کیتا گیا تے نالے کہنے جی اسی حسین نہیں ہاں ایتھے تے چند منٹ بہنا ہے تے بعد پی لواں گے انشاءاللہ اللہ عمر چ برکت پائے سنیا جے دھیان نال میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں اللہ جاندا ہے میں قرآن پاک پڑھیا ہے تے حضرت حسین رضی اللہ تعالیٰ کھانا کھان لگے نے خادمہ غلام نکرانی عورت رونڈی ناب کھانا لے کے آ رہی ہے دسترخوان تے رکھ دی پئی ہے انج اچانک کلین دا ٹھڈا وجا تھوڑا جا چھوربا حضرت حسین دے کپڑیاں تے ڈول گیا حضرت حسین نے بڑا سونا لباس سے بے تن کیتا ہے اصلاح معاشرہ سننے والوں ایک ایک گل غور نہ سننے والی ہے اللہ جاندا ہے غصہ انسان دی فطرت ہے تانوں یاد آندا ہے مینوں بھی یاد آندا ہے اور سن لو دھیان نال جڑا غصے نو کنٹرول کردا ہے اصل دے اندر وہی مومن ہے جڑا غصے نو پی جاندا ہے اس طرح ساریاں اللہ انہوں عطا کر دیندا ہے جدوں غصہ آیا حضرت حسین دے چہرے تے غصہ آیا حضرت حسین نے بی بی ول بڑے غصے نال ویکھیا تے بی بی نے اللہ پاک دا قرآن پڑھ کے سنا دیتا ہے اے بی بی نکرانی ہے لونڈی ہے اللہ جاندا ہے غلام ہے لیکن اس بی بی نے اللہ دا قرآن پڑھ کے سنا دیتا اور میں والکاظمین الغیظ قرآن پاک دی چوتھے سپارے جو سورہ آل عمران دی 134 نمبر آیت پڑھی ہے ایک قرآن دی تلاوت کی تھی قرآن دا تھوڑا جا ٹکڑا پڑھا فرمایا والکاظمین الغیظ والعافین عن الناس فرمایا جڑے غصے نو پی جاندے نے لوکاں نو معاف کر دیندے نے حضرت حسین نے اپنے چہرے تو فوراً غصے دے اثار ختم کر دیتے تے قرآن دی اگلی آیت میں آپ سن لو لفظ پڑھے فرمایا والعافین عن الناس لوکاں نو معاف کر دیندے نے حضرت حسین دی اکھاں تو آنسو آ گئے زارو کتاب رون لگ پئے کہندے نے بی بی میرے نانے تے نازل ہون والے قرآن دیاں تلاوتاں کرن والی اج میرے نام نانے تے نازل ہون والا قرآن پڑھ کے سنایا ہے انجی لگدا ہے جویں ایت ہونے نازل ہوئی ہے بی بی کنا اللہ دے قرآن نہ تیرا تعلق ہے میں تیرے تے اتنا راضی ہو گیا تو میرے نانے تے نازل ہون والے قرآن دی تلاوت کیتی ہے دنیا تے اللہ دے کلام دی تلاوت کیتی ہے میں تیرے تے اتنا راضی ہو گیا ہے اج حسین زمین تے تیرے تے اتنا راضی ہو گیا ہے جا میں تینوں معاف بھی کیتا تے اج تو بعد آزاد بھی کیتا بی بی نو حضرت حسین نے آزاد کر دیتا اللہ دا قرآن کہندا والکاظمین الغیظ والعافین عن الناس جتنے بھی آئے نے اللہ جاندا ہے چاچا جی مان صاحب دے رشتہ دار بھائی احسان صاحب کے رشتہ دار جتھوں جتھوں آئے نے جننے بھی آئے نے میں اپنے بزرگاں نو کہاں گا اپنے نوجواناں نو کہاں گا میرے پنڈ دے لوگو اللہ جاندا ہے اپنے رشتہ داراں نال ناراض تے سورا کر لاؤ معاف کرنے والے بن جاؤ معاف کرنے والے بن جاؤ اللہ نو دل بڑا پسند ہے جڑا دنیا دے اوتے لوکاں نو معاف کر دین والا ہے صحیح مسلم دی حدیث پڑھن لگا نبی پاک نے فرمایا لا يدخل الجنہ قاطع یعنی قاطع رحم نبی پاک نے فرمایا جڑا اپنے رشتہ دار نال کتا تلقی کردا ہے رشتہ داری نو توڑدا ہے ناراض رہندا ہے رشتہ داری نو توڑدا ہے کتا تلقی کردا ہے نبی پاک نے فرمایا قیامت والے دن جنت دا داخلہ نصیب نہیں ہوئے گا جتنے بھی آئے نے میں صلاح دیاں باتاں کر رہے ہیں تم اپنی صلاح کر کے اٹھنی میں اپنی صلاح کر کے اٹھنی میری ماں تسی بھی سن لو میری بہنوں تسی بھی سن لو جڑے جڑے اپنے رشتہ داراں نال ناراض صلح کر لیا جے اپنے بھراواں نال ناراض تے صلح کر لیا جے اپنی بہناں نال ناراض تے صلح کر لیا جے اپنے بزرگاں نوجواناں نو ہاتھ بن کے اپیل کراں گا میرے ویرو جڑے اپنے بھراواں نال ناراض دے تے آندے نے میں کئی باری صلح کیتی میرا بھرا میرے نال وعدہ کردا ہے میری بہن میرے نہ وعدہ کر دیئے میرا باپ میرے نہ وعدہ کر دیئے میری ماں میرے نہ وعدہ کر دیئے اللہ جان دا برا جنہ بھی برا ہوئے بہن جنی بھی بری ہوئے تیرا برا نے تیری بہن نے جناب یوسف پیغمبر تو زیادہ تے کسی نے نقصان نہیں کیتا ہو جناب یوسف پیغمبر تو زیادہ تے تیرے برا نے تیرا نقصان نہیں کیتا ہو تیریاں بہناں نے جناب یوسف پیغمبر تو زیادہ نقصان نہیں کیتا ہو سنو دھیان نال لوگوں جڑا معاف کرنے والا ہے اللہ اس دا ہونوں دیندے نے جڑا معاف کرنے والا ہے اللہ شانہ ہونوں دیندے نے جڑا دنیا دے اوتے
इंतकाम दी अग दिल च ना बाल के रखदा है इंतकाम दी बदला लैण दी अग दिल च हमेशा बाल के रखदा है ओनू दिल दा सुकून नहीं मिलदा ओनू इज्जत नहीं मिलदी ओनू अनाम रिज़्क नहीं मिलदा ओनू रिज़्क हलाल वाफर मिकदार च नहीं मिलदा ओनू सुकून नहीं मिलदा ओनू फरमा बरदार औलाद नहीं मिलदी ओनू दुनिया ते सुकून नहीं मिलदा घर दे अंदर भी बेसुकूनी हुंदी है लोगों माफ करने वाले बन जाओ रिश्तेदारियां नूं जोड़ने वाले बन जाओ सुनो ध्यान नाल जनाब यूसुफ दा जिक्र करन लगा है कौन ने 10 आए ने बॉर्डर ते मिस्र दे ते सुनिया जे मेरे पैगंबर दा कलमा पढ़ने वालों जदों हजरत यूसुफ नूं नाम पेश कीते कहंदे ने ते मेरे बाप जाए लगदे ने कोल बुलाया वेखिया ते कुब निकले पैने अल्लाह जानदा है वाल सफेद होए पैने रोगां विचों रोग ए बल्ला जिसदा नाम गरीबी कंड करके कोलों लंघ जांदे ने रिश्तेदार करीबी जिन्हां ने आख्या सी निकम्मा है खोटा है किसे ना कम दा है इनू वेच दिओ खूह दे अंदर सुट दिओ अज ओही दरवाजे ते फकीर बन के आए ने अल्लाह जानदा है कदी ना कमी तेरे बगैर मेरा झट लंघ जाएगा जा नहीं मिलदा ते ना मिल तेरे बगैर मेरा सर जाएगा तेरे बगैर मेरा झट लंघ जाएगा कई बारी अल्लाह जानदा है हत्थां दियां दित्तियां मुंहां नाल खोलणियां पै जांदियां ने कई बारी गली दियां कखां दी भी लोड़ पै जांदी है इतने इतने बड़े जुमले ना बोलिया कर एडे एडियां वड्डियां गल्लां ना करया कर तकब्बर अल्लाह नूं पसंद नहीं गुरूर अल्लाह नूं पसंद नहीं जेड़ा आजिज़ हो जांदा है जेड़ा झुक जांदा है अल्लाह सारियां इज़्ज़तां नूं अता कर दिंदे ने जदों नाम पेश कीते ते वेख्या कुब निकले ने ते वाल चिट्टे होए पै ने दाड़ियां भी चिट्टियां होईयां पईयां ने इह पैगंबर दी आल औलाद यकूब पैगंबर दी आल औलाद पुछया अल्लाह वाले तुहाडा नाम की है ते कित्थों आए हो आंदे ने असीं कनान चों आए हां यकूब पैगंबर दी आल औलाद पैरां थल्लों ज़मीन निकल गई ये ते मेरे बाप जाए लगदे ने आंदे ने दसो तुसीं किन्ने भाई हो आंदे ने असीं 11 भरावां फिर तुसीं 10 क्यों आए हो आंदे ने छोटा बिन्यामीन बाप दे कोले छड्ड आए हो बाप अखां तो नबीना कमजोर है बीमार है हजरत यूसुफ पैगंबर ने देखो कितना रहम कीता मल्ला यरहमु वला युरहमु जेड़ा किसे ते रहम नहीं करदा अल्लाह भी ओदे ते रहम नहीं करदा करो मेहरबानी तुम अहले ज़मीन पर खुदा मेहरबान होगा अर्शे बरी पर किसे ते रहम करेगा अल्लाह अर्शे बरी ते तेरे ते रहम करेगा किसे नु दुनिया दे उत्ते इज्जत देवेगा अल्लाह आसमानां ते तैनूं इज़्ज़त अता कर देवेगा सुनिया जे जेड़े वेले सामने खड़े ने फरमाया तुसीं दस के आए हो आंदे 11वां साडे बाप ना बाप दे कोले साडा बाप मारे अखां जवाब दे गईयां ने सुनिया जे ध्यान नाल अपने गुलामां नूं आख्या इन्हां दे गल्लियां दे अंदर इन्हां दे तोड़ियां दे अंदर गल्ला भी पा दो दाने भी पा दो ते जेड़े पैसे लेके आए ने ओ भी पा दो लेके चले गए जदों जाके बोरे खोले पैसे भी निकले ते दाने भी निकले बड़े खुश होए ना सुन लो ध्यान नाल ते नाल हजरत यूसुफ पैगंबर ने शर्तां लाइयां दित्तियां ने कि जदों अगली बारी आना है 11वें भी ना लैके आना है फिर तो दाने मिलने नहीं थे एक भी दाना नहीं मिलना जदों कहते जाके कहने ने खोलिया यकूब पैगंबर के सामने अपने बाप के सामने दाने भी निकल आए ते पैसे भी निकल आए बड़े खुश हुए आते ने अबू जी खाली दे मिस्र बड़ा ही अल्लाह वाला है बड़ा ही प्यार करने वाला है बड़ा ही रहम दे रहे पैसे भी मोड़ देते ते गल्ला भी दे देता दाने भी दे देते ते नाम पैसे भी मोड़ देते हर एक शर्त लाइए अगली बारी जदों जाना है भी ना लेके जाना है अपने छोटे भरा भी आंदे सी ना लेके हजरत यकूब पैगंबर आंदे ने मैं नहीं भेजना पहले तुसी मेरे नाम मेरे तो एक छोड़ दिता है ते हुण मैं दोबारा ये गलती नहीं करनी ते आंदे ने मौत भुख बुरी जेड़ी सुबह लथी शामी फेरा खड़ोती मौत बंदे ते एक बार आउंदी है भुख बंदे ते सुबह दी आउंदी है शाम आउंदी है आखिर गल्ला मुक गया भरा नूं भेजना पिया बिन्यामीन नूं भेजना पिया जेड़े वेले भेज दिता सुनिया दे ध्यान नाल हजरत यूसुफ पैगंबर ते 3 ज़ियादतियां कीतियां भरावां ने पहला बाप तो जुदा कीता दूजा कुएं च सुटिया तीजा मिस्र दे बाजारां च भेज दिता ते अल्लाह ने भी 3 बारी फकीर बना के दरवाजे ते ले आंदा अल्लाह जानदा है जिस बंदे दे अंदर हसद दी अग बलदी होवे मुनाफिकत दी अग बलदी होवे अल्लाह नूं इज्जत नहीं दिंदे अल्लाह नूं सुकून नहीं दिंदे हथ बन के अपील करांगा मेरे वीरो मेरे बुजुर्गो नौजवानों मेरियो माओ मेरियो भैणो कदी किसे दा
چنگا مکان ویکھ کے حسد نہ کری جوان اولاد ویکھ کے حسد نہ کری کسے دی عزت ویکھ کے نہ سڑی کسے دی جوان اولاد ویکھ کے حسد نہ کری کسے دا چنگا مکان ویکھ کے حسد نہ کری اے نا مکان پینے بھائی اکرام صاحب سعودی عرب نے تے سندے پینے ہوئی اللہ جاندا ہے انہاں اس گھر دے اوتے اللہ دیاں رحمتاں وسنیاں ہی وسنیاں نے انہاں نے مکان دا افتتاح اللہ دے قرآن تو کیتا ہے پیغمبر دے فرمان تو کیتا ہے اپنے نویں مکاناں دا افتتاح مصطفیٰ دے فرمان تو کیتا ہے قرآن دی محفل تو کیتا ہے تے میں اپنے ویراں نوں کہاں گا بزرگاں نوں کہاں گا اپنی ماواں نوں کہاں گا سڑیا نہ کر کسے دی گڈی ویکھ کے سڑیا نہ کر کسے دا چنگا مکان ویکھ کے سڑیا نہ کر کسے دی عزت ویکھ کے سڑیا نہ کر بلکہ دعا کریا کر آکھیا کر اللہ کرے دی روزی حلال ہے اینو ہور عطا کر تے مینوں وی اپنی جناب چ عطا کر ویکھو جنہاں دی نیت کھوٹی سی جنہاں دے دل دے اندر حسد سی اج پھر فقیر بن کے بنیامین نوں وی لے کے آئے نے تے ایویں تے نہیں کسے نے آکھیا رب رحمتاں برکتاں اٹھا لیندا جتھے نیتاں دے وچ کھوٹ ہوے مینوں مولانا شریف الہبادی رحمت اللہ علیہ یاد ہے وہ بڑا شعر پڑھدے ہوندے سی رب رحمتاں برکتاں اٹھا لیندا جتھے نیتاں دے وچ کھوٹ ہوے اوہ چگا کدی خیر نال نہیں وسیا جتھے وسدا نت دا سوٹ ہوے رب کدی وی نہیں اوتھے رحم کردا رب کدی وی نہیں اوتھے کرم کردا جتھے وچ براواں دے کھوٹ ہوے اس بات وچ نفع نہیں ہوندا کوئی گل گل اندر جتھے چوٹ ہوے ایویں سنو دھیان نال کسے نوں ایسی گل کر کے کسے دا دل نہ دکھاویں ایک میری لکھ لو 184 ناول دے واسیو میرے بہن دے جناب زندہ دل بزرگوں نوجوانوں غیور مسلمانوں لکھ لو دھیان نال نا کلہاڑیاں دے زخم مٹ جاندے نے تیراں تلواراں دے زخم مٹ جاندے نے چھریاں وجیاں پھل جاندیاں نے گولیاں دے نشان وی پور ہو جاندے نے لیکن جڑے زبان نال دل تے زخم لائے نے قبر دیاں کنداں تک یاد رہندے نے اس واسطے کسے نوں مندا کہن تو پہلا کسے دی عزت نوں چھالن تو پہلا اللہ جاندا ہے سوچ لیا کر کہ ایدا میں نام کنا نقصان کرن لگا ہے ایدا کنا نقصان ہونا ہے تے بعد میرے کنے مال دا نقصان ہونا ہے اپنے بزرگاں نوجواناں نوں کہاں گا میرے ویرو اگر کسے دی عزت دا سبب نہ بن سکتے ہو تے کسے دی ذلت دا بھی سبب نہ بنیا کر کسے دی عزت گراؤنڈ دے اندر اللہ جاندا اپنا کردار ادا نہ کریا کر عزتاں ذلتاں اللہ دے اختیار دے اندر جنوں وہ عزت دے انہوں کوئی دنیا تے ذلیل نہیں کر سکدا میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں جننے بھی آئے ہو اللہ جاندا ہے اپنی نیتاں صاف کر لو اللہ کولوں ڈریا کرو اللہ دی رضا تے راضی رہیا کر جیڑی چیز اللہ نے تینوں دتی ہے اونوں اپنے کول نام کافی سمجھیا کر بخاری پڑھن لگا سن لیا دے دھیان نال اللہ دے نبی فرماندے نے انظروا الی من هو اسفل منکم ولا تنظروا الی من هو فوقکم فرمایا اللہ نے کسے نوں مال دتا ہے کسے نوں گڈی دتی کسے نوں نام عزت دتی ہے او دی عزت وال ویکھ کے او دے مکان وال ویکھ کے او دی چنگی سواری وال ویکھ کے اے نہیں کہنا اے دے کول خوش جائے تے میرے کول آ جائے نہیں اللہ جاندا ہے میرے نبی نے فرمایا اپنے تو نیچے والے نوں دیکھنا ہے سن لو دھیان نال جد کو موٹر سائیکل ہے او سائیکل والے نوں ویکھے سنو دھیان نال میرے نبی دا کلمہ پڑھنے والو جیڑی چیز اللہ نے تینوں دتی ہے اونوں اللہ دی رضا اللہ نہ اونوں اپنے تے کافی سمجھنا ہے اللہ دی نعمت سمجھنی ہے تے اللہ کولوں دعا کردے رہیا کرو اللہ بیڑا بینیا دے بڑیاں شاناں والا ہے نہ حسد کریا کر اللہ کولے کیڑا ایک ہی گڈی سی جیڑی اونوں دے دتی اللہ کول کیڑا ایک ہی مکان سی جیڑا اونوں دے دتا خزانے بھرے پینے تے دعا انج کریا کر اللہ سونیا تیرے خزانے بھرے پینے اللہ سونیا تیرے خزانے بھرے پینے بنائے بھی ساڈے واسطے تینوں لوڑ بھی نہیں بنائے بھی ساڈے واسطے اللہ اپنی جناب چ عطا کر دے جویں اللہ میرے فلانے مسلمان پران نوں دتی ہے فلانی چیز اللہ کرو دا رزق حلال ہے تے ہور عطا فرماؤ اللہ مینوں ہی عطا فرماؤ اللہ جاندا ہے جدوں ایویں دعا کرے گا فرشتان کی آمین کہے گا تے اللہ عرشاں دے رنگ لا دے گا
اللہ کو ایویں دعا کریا کرو اللہ انہوں اور زیادہ دے سنو میرے نبی نے فرمایا فرشتہ میں نہیں آکھیا سنو میرے نبی پاک نے فرمایا ہے حدیث اندر آندا ہے جدو بندہ کسی غیر مسلمان واسطے دعا کردا ہے جیڑا حاضر نہیں کول نہیں گا او دلی دعا کردا ہے اللہ آسماناں تو فرشتے نوں بھیج دیندے نے جیڑا آمین کہندا ہے تے اے نہیں کہ میں نہ سن لو تے انا مثال دے طور تے قاری سلیم صاحب واسطے دعا کرو میں حاجی علی اکبر صاحب واسطے دعا کراں تے آمین کبھی نہیں بلکہ او دعا اے کردا ہے اللہ جڑا کچھ نے اپنے مسلمان پرا لی منگیا پہلا اینو دیتے پھر انہوں عطا کراؤ کر دے اللہ جاندا ہے اپنے مسلمان پرا لی دعا کریاں کرو اللہ جاندا ہے سنیا جے دھیان نال میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں سنیا جے جڑے ویلے حضرت یوسف پیغمبر اینج سن لو مصر دے تخت دے بیٹھے نے تے 11 آئے نے ویکھیا اپنے ویر بنیامین نوں پہچان لیا سن لو دھیان نال میرے پیغمبر دا کلمہ پڑھنے والو کسے ترتیب دے اسناب سن لو کسے ترتیب دے نال اپنے ویر نوں اوتھے رکھ لیا جدوں جان لگے اپنے غلاماں نوں کہہ دیتا جس پیمانے نال دانے پاوندے ہو وہ پیمانہ بوریاں دے وچ پا دینا جدوں گئے تے پچھوں آواز دین والے نے آواز دتی تواڈے اندر چور جنے پیمانہ چوری کر لے آدے نہیں اسی یعقوب پیغمبر دی اولاد آؤ اسی چوری کرنے والے نہیں اسی ڈاکو مارنے والے نہیں گئے آدھے نے سامان فروڑ لو آدھے نے اگر سامان چو چیز نکل آئی تے دسو آپ ہی کی صدائے آدھے نے جدی ایک نہ بورے چو نکلے جدے گلے چو نکلے انہوں ایتھی رکھ لیا دے جدو فروڑیا تے جناب بنیامین دے ایک نام سن لو توڑے چو نکل آیا پیالہ تے نام اے دیتا ہے حضرت بنیامین اتھے رکھ لیا ایک پرا بول کے کہنے لگا اللہ والے میں خالی نہیں جانا اگے اسی باغ بڑا درد دیتا ہے وہ دی اجے معافی اللہ نے نہیں دیتی تے دوجا بھرا بھی چھوڑ دین لگیا میں تے مصر دی زمین نہیں چھڑنی تسی جانا ہے تے چلے جاؤ میں نہیں جانا میں جاواں گا تے اپنے ویر نوں نال ہی لے کے جاواں گا اے جدوں گئے نے تے جا کے دسیا ابو جی نے چوری کر لئی یعقوب پیغمبر دے پیراں تھلوں زمین نکل گئی آدھے نے اولاد میری ہوے تے چوری کیویں کر لوے ایک درداں بھریا خط لکھ دیتا میں تفصیل اندر نہیں جانا چاہتا میں مختصر بیان کر کے اجازت جاواں گا درداں بھریا خط لکھ دیتا دل پیٹ دیتا آندے نے عزیز مصر نو دے دیا جے جدو جڑے ویلے آئے عزیز مصر کو تیسری مرتبہ خط لے کے تے ویکھیا جناب یوسف پیغمبر نے فرمایا کہ چوری دے کے اس ساڈے پران میں تے رکھیا تے پھر آ گئے آندے اللہ والےو اے خط لے کے اپنے باپ دا اینو ویکھ لو تے پھر جو بھی تسی فیصلہ کرو گے سانو قبول جڑے ویلے خط کھولیا جناب پیغمبر سن لو یوسف پیغمبر پڑھ دے پہنے نالے اکھاں چوں آنسو آ رہے نے بھرا سامنے کھڑے حیران ہو گئے آندے نے بابے نے کیڑے درد لکھ دیتے جناب عزیز مصر بھی رون تے مجبور ہو گئے اے وقت دا حکمران بھی رون تے مجبور ہو گیا ہے اللہ جاندا ہے سنیا جے دھیان نال میرے پیغمبر دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں اس چٹھی تے درد کی لکھیا سی میں ذرا سنا دینا ہے حضرت یعقوب پیغمبر نے لکھیا پڑھ بسم اللہ سب تو پہلا اس تو پچھاں میں لکھا سلام تسانو اے ملک مصر دیا شاہ تیرا نام نہ یاد اسانو اے نہیں بتاؤ پڑھن والا بیٹا ہے تے کلاؤن والا لکھ کے دین والا باپ ہے ایک میری لکھ لو میرے بزرگوں جنہاں ہتھاں دے اوتے جنہاں بچیاں نوں لوریاں دتیاں انہاں دیاں میتاں اٹھانیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے انہاں نوں دعا کفن دے بنداں دے اندر ویکھنا بڑا اوکھا ہوندا ہے جناب یعقوب پیغمبر دا خط پڑھ رہے نے اللہ جاندا ہے میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا جد پیغمبر میری اول یوسف دل بر جانی میریاں اکھیاں دی روشنائی کھیڈن گیا نہ واپس آیا خواہشہ خبر نہ گائی جنگلاں وچ بگیاڑا کھاتا وہ میرا دل بر جانی
اے کڑتا اس دے لہو دا پریو ایک میرے کول نشانی جناب یوسف بھی رو رہے ہیں درباری بھی رو رہے ہیں سنو دھیان نال تے اے بھرا حیران تے پریشان ہو گئے کہ کیڑے درد لکھ دیتے نے بابے نے عزیز مصر نو بھی رون تے مجبور کر دیتا ہے پہلی گل کیتی آندنے کالا حل علمتم ما فعلتم بی یوسف دسو کنا چون والے ہو تسی جناب یوسف نہ کی کیتا ہے تانوں یاد ہے تسی یوسف نہ کی کیتا ہے انہاں دے پیراں تھلوں زمین نکل گئی 40 وریاں بعد اج جناب اے بادشاہ نے نہ کیویں لے لیا 40 وریاں بعد اج تے او دا نام و نشان بھی نہیں ہوئے گا تے اے عزیز مصر یوسف نو کیویں جاندا ہے آندے نے اللہ والے کتے تو ہی تے یوسف نہیں آندے نے میں یوسف ہوں تے آ میرا بھرا بنیامین ہے جان دے ہو اپنے نیندرے ہر ایک نو یاد ہوندے نے اپنیاں کیتیاں ہر ایک نو یاد ہوندیاں نے آندے نے باقی گلاں بعد کران گے پہلا سانو دس جیڑا اسی تیرے نال ظلم تے تشدد کیتا ہو اے دے وچ ساڈے نال کی کرے گا نا میرے ویرو تسی میرے کال وی بھرا سی تے اد وی بھرا ہو ویر ویراں دے دردی ہوندے بھرا لڑ وی پین تے بھرا بھرا ہی ہوندے نے بہنا لڑ وی پین تے بہنا بہنا ہی ہوندیاں نے ماپے لڑ وی پین تے ماپے ماپے ہوندے نے ہاتھ بن کے اپیل کراں گا اپنے بھراواں نال صلح کر لو زیادہ اے تو زیادہ تے کسی نے نقصان نہیں کیتا جناب یوسف پیغمبر تو زیادہ تے تیرا کسی نے نقصان نہیں کیتا آندے نے ویرو کی گل کر دیو فرمایا جے ساڈے نال کی کرو گے تے اللہ دا قرآن آندا کالا لا تسریب علیکم اليوم نا میرے ویرو تسی کل بھی میرے بھرا سی تے اج بھی بھراؤ ویر ویراں دے دردی ہوندے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں اللہ جاندا ہے میرے نبی دا کلمہ پڑھنے والو حضرت یوسف کہندے نے تو جو تسی کیتا شیطان دے پیچھے لگ کے ایویں نہیں آکھیا تانا نہیں ماریا تسی تے جو کر لیا پر ہن میں تانوں کچھ نہیں کہاں گا نہیں آندے نے تسی اپنے دنیا دے اوتے چاننا چاندے ہویا کیتا ہے شیطان دے پیچھے لگ کے کیتا ہے میرے ویرو تہاڈا قصور نہیں کہلا لا تسریب علیکم اليوم اج تو بعد تانوں ملامت نہیں کیتا جائے گا میں تانوں اللہ دی رضا لئی معاف کر داں سنو دھیان نال میرے پیغمبر دا کلمہ پڑھنے والو جن نے ناراض دے جو بھی کیتا ہے کسی نے اصلاح معاشرہ سننے والو رشتہ داراں نے جو بھی وعدہ کیتا ہے اے میں واقعہ ایسے لی تیرے سامنے رکھیا ہے اپنے بھراواں نوں معاف کر دو اپنی بہناں نوں معاف کر دو لوگو ویر نہیں جے لب دے لبیاں وی بھرا نہیں جے لب دے لبیاں وی نہیں تے پوچھو نہ لوکاں دے کولوں جنہاں نے جوان بھراواں نوں ٹوریا ہے پوچھو نہ بہناں دے کولوں جنہاں نے جوان بہناں نوں اپنا بھراواں نوں ٹوریا ہے پوچھو نہ لوکاں دے کولوں جنہاں جوان رشتیاں نوں ٹوریا ہے پوچھو نہ لوکاں دے کولوں جنہاں نے سنو دھیان نال اپنے بھراواں نوں اگے رکھ کے جنازے پڑھے نے قاری محمد یوسف فاروقی صاحب میرے استاد محترم اللہ عمر چ برکت پائے انہاں دا نام سنو شفقت تے پیار میرے تے آج میں تواڈے سامنے کوئی لفظ کہن دے قابل ہویا ہوں سنو اللہ عمر چ برکت پائے اللہ انہاں دی اولاد کو زیادہ تو زیادہ دین دا کام لوے اللہ انہاں دی اولاد نوں ایسے ہی راہ چلا دے اللہ پوری زندگی انہاں دے بچیاں نوں دین تے چلاوے حضرت سنو دھیان نال میرے پیغمبر دا کلمہ پڑھنے والو اے پنڈ والے جان دے ہون گے میرے ماموں جی سانوں ایتھے ملن لیا لیا تو دسن لگا ہے بہناں نال بہناں دیاں بہاراں کنیاں ہوندیاں نے بھراواں نال بھراواں دیاں کنیاں بہاراں ہوندیاں نے جناب دو میریاں خالہ تے ایک میری والدہ تے میرا ایک ہی ماموں سی بے اولاد سی تے اللہ نے کوئی اولاد نہیں دتی بیوی انہاں تو پہلے ہی اللہ نو پیاری ہو گئی جدو سانوں ملن لئی آئے دو میریاں خالاں بھی اللہ نو پہلے پیاریاں ہو گیا ہن میری والدہ ہی زندہ ہے اللہ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے ملن لئی آئے تے میں تاندرا والا تو پروگرام کر کے آیا اجے ادھا پونا گھنٹے ہی ستا ہواں تے مینوں دسیا ایتھے آئے تے اللہ نے وعدے پورے کر دتے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور
जिथे भी बंदा चला जाए मौत आनी आनी है 10 जुलाई नूं अल्लाह नूं प्यारे हो गया ते मैनूं पता लगा मैं उठ के गया जदों सेन दे अंदर मैं जाके वेख्या सुनिया जे ध्यान नाल साडे होर भी बड़े रिश्तेदार उत्थे मौजूद सी ते मैं जदों जा रहा ते मैं दिल दे अंदर सोचदा जाना सी कि मैं सुनिया है अल्लाह जानदा है भैणां तो बगैर अपना भरावां नूं कोई नहीं रोंदा भरावां तो इलावा कोई नहीं रोंदा मैं जदों मंजर वेख्या सुनो ध्यान नाल साडे होर भी कई रिश्तेदार उत्थे मौजूद पर मेरी वालदा तो इलावा मेरे मामू दी चारपाई दे लागे मैनूं कोई रोंदा नजर ना आया ओदी बहन तो इलावा कोई रोंदा नजर ना आया ते उत्थे मैनूं शेर याद आया कल्ला हाथ धुप नहीं हो सकदा कल्ला हाथ धुप नहीं हो सकदा सज्जा खब्बे नूं तुंदा भैणा बार अताउल्ला मदनी कौन किसे नूं रोंदा वीर भैणा दे दर्दी हुंदे वीर वीरां दियां बावां बाप सिरां दे ताज मुहम्मद मावा ठंडियां छावां अल्लाह जानदा मैं अपने वीरां नूं कहांगा अपने नौजवानां नूं कहांगा मेरियो माओ मेरियो बहनों मेरे बुजुर्गो अल्लाह इज्जतां जनाब अज़ाफ़े फरमाए अल्लाह इज्जतां सलामत रखे अपने रिश्तेदारां नाल सुलह करने वाले बन जाओ अपने रिश्तेदारां नाल माफ करने वाले बन जाओ अपने रिश्तेदारां नाल मोहब्बत करने वाले बन जाओ इन्हां नाल प्यार करने वाले बन जाओ मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों सुनने अबी दाऊद दी हदीस अल्लाह दे नबी फरमांदे ने जेड़ा बंदा अपने रिश्तेदार नाल नाराज है ते हक ते होण दे बावजूद अपने रिश्तेदार नाल किता तलकी नहीं करदा तलक नहीं खत्म करदा आउणा जाना नहीं छड्डदा बोलदा रहिंदा है तलक खत्म नहीं करदा सुनो ध्यान नाल आउंदा जांदा रहिंदा है सुनो मेरे मुस्तफा दा कलमा पढ़ने वालों नाराज नहीं हुंदा तलक खत्म नहीं करदा आउणा जाना नहीं छड्डदा ते हक ते होण दे बावजूद भी इहदे रिश्तेदार इहनूं तंग करदे ने परेशान करदे ने नाराज रहिंदे ने नबी पाक ने फरमाया जेड़ा नाम नाराजगी नूं सुनो ध्यान नाल पीछे कर दिंदा है ते सुलह बाकी रखदा है तलक कायम रखदा है अल्लाह दे नबी फरमांदे ने मैं ज़माना दिना है क़यामत नूं जन्नत दे फ्रंट विच जगह लैके दवांगा किथे जगह लैके दवांगा साडे माशरे दे अंदर ये बड़ा अजीब ही रिवाज चल पिया कोई दो भरा नाराज होण भैणां नाराज होण जी छोटा माफी मंगे वड्डे दे कोलों इन्ने उलमा कराम बैठे ने सारे मेरे उस्तादां दा दर्जा रखने वाले मेरे मुशफिक मुरब्बी मेरे मोहसिन उस्ताद मुहतरम कारी मोहम्मद यूसुफ रूफी साहब बैठे ने इन्ने उलमा कराम ने इन्हां कोलों पुछो किसी किताब च नहीं लिखिया कि वड्डा माफी मंगे छोटे कोलों या छोटा माफी मंगे वड्डे कोलों सही बुखारी पढ़न लगा अल्लाह दे नबी फरमांदे ने जदों दो मुसलमान आपस नाराज होंदे ने ओदे तो इराज करदा है ओदे तो इराज करदा है ओदे तो दूर जांदा है ओदे तो दूर जांदा जदों बाजार च मिलदे ने अल्लाह दे नबी फरमांदे ने दोवां विचों बेहतर ओ जेड़ा सलाम च पहल करदा है बेहतर कौन है जेड़ा सलाम च उच्ची बोलो जेड़ा सलाम च सारे बोलो जरा सलाम च हजूर फरमाया दोवां विचों बेहतर ओ जेड़ा सलाम च पहल करदा है ते जिन्ने सलाम च पहल की अल्लाह दी नजर च बेहतर हो गया अल्लाह दी नजर च की हो गया बेहतर हो गया ते माफ करने वाले बन जाओ आखिरी गल ते मेरा सलाम आकड़ खां बंदा अल्लाह नूं पसंद नहीं जिदी तौण च सरी आवे अल्लाह नूं पसंद नहीं आंदे ने उच्चा नाम रखाया जिसने ते ओ चुल्हे दे विच सड़िया नीवा हो के नंग मुहम्मद ते नहीं कोई एवें अड़िया आदे ने अल्लाह जानदा शीश महल विच कुत्ता बड़े आओ जेड़ा आप चोर होवे ओनू सामने नजर आउण वाला भी चोर लगदा है जेड़ा आप बुरा होवे ओनू नजर आउण वाला भी बुरा लगदा है मैं अपने वीरां बुजुर्गां नू कहांगा अल्लाह दा कुरान पढ़िया कर अल्लाह दा कुरान कहंदा है जदों कोई फासिक बंदा मुनाफिक बंदा हो खबर लेके आवे कन्नां दे कच्चे ना बनया कर गल्लां दे पिछे ना लगया कर या अय्युहल्लज़ीना आमनू इन जाअकुम फासिकुम बिनबइन फतबय्यनु पूछया कर ओदे कोल तस्दीक करया कर बे पीरा फलानी गल सुनिए तेरे बारे ये सच्ची है कि झूठी तस्दीक आपे हो जाएगी एवें ना तेरे भरा दे मुतल्लक कोई गल दिनों कवे ओदे आखे ना लगया कर ओदियां गल्लां ना मनिया कर ना ओदे बराबे गंडे च ना आया कर ओदे आखे ना लगया कर बल्कि कुरान दा हुक्म है पहला तस्दीक करया कर आंदे ने शीश महल विच कुत्ता बड़े आओ
تے انہوں کچھ بھی سمجھے نہ آوے جس دے وال او کتا جاوے تے انہوں کتے ہی نظری آوے جیڑا آپ برا ہوندہ ہے انہوں اگلے انہیں ہی عیب نظر جیڑا آپ چور ہوئے ان ساری جہانی چور لگ دے اللہ میری توڑی حاضری قبول فرمائے اللہ سنو اپنی اصلاح کرن دی توفیق تا فرمائے حسد نہ کریا کر بغض نہ رکھیا کر دن تو زیادہ نبی پاک نے فرمایا جیڑا اپنے مسلمان پرانا صلح نہیں کردہ حضور فرمایا ہو دی کوئی بھی نیکی اللہ دے دربار چ نہیں پہنچ دی زمین تے آسمان دے درمیان ہو دیاں نیکیاں لٹک دیاں رہندیاں نے اس واسطے صلح کرو گے نا انشاءاللہ سارے نہیں بولے صلح کرو گے نا انشاءاللہ اچھی کہو نا انشاءاللہ میں نو روڑا لگتا انیاں گلہ میں دسیاں تے تسی پھر نہیں اچھی آکھو نا انشاءاللہ جس پیغمبر نہ میں فرمان تے تو انو اے گلہ جنیاں دسیاں اپنے کولوں تے میں گل کیتی کوئی نہیں ساریاں گلہ دسیاں ہیں جس پیغمبر دانائے محمد آجے ٹھانڈ نہیں پہی ذرا آخر تے پا دیو نا ٹھانڈ ذرا کھانا بھی تیار ہو گیا ہے کہو نا ذرا صلی اللہ سارے پڑھو درود سونے نبی اتے تے رب پڑھن دا حکم فرما دیتا رب نو پتا سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں وچ نماز دے پا دیتا آپ پڑھے فرشتے بھی پڑھن سارے تے سانو پڑھن دا حکم فرما دیتا 183 والے ہو 185 والے ہو 152 والے ہو ہڑپے والے ہو 184 والے ہو سارے پڑھو کلمہ درود والے دا امتی بنا دیتا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ میری توڑی حاضری قبول فرمائے جتنے بزرگ بچے نوجوان آئے میری ماں بہن آئیاں اللہ سب دان اپنے دربار قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین میں بڑے ہی پیار نال اور مدبانہ گزارش تے اپیل کرانگا اپنے استاد محترم نہیں یار ٹائم بہت ہو گیا پھر کسی دلے پڑھا گے انشاءاللہ اچھا جی صحابہ دی عظمت تے بھائی احسان نے آکھیا اے میرے نال رہندے نے اکثر پروگراماں تے پورے پنجاب چ انہاں نے بھی میرے نال مل کے ویکھیا پنجاب سارا ہی الحمدللہ تو اے مینوں جتھے بھی انہاں دا دا لگے مینوں یہی فرمائش کردے نے پوری ویسے صحابہ دی عظمت اللہ نے ایسی انوکھی بنائی ہے کہ سنن والے نوں بھی مزہ ہوندا ہے پڑھن والے نوں بھی مزہ ہوندا ہے لے بھی سننا چاہندے ہو نا انشاءاللہ تے پھر انشاءاللہ قاری محمد یوسف فروقی صاحب استاد محترم دعا کروان گے سارے علی آقا میرا چن تے آقا میرا چن تے صحابہ ستارے رب دی سو لوگو سانو جان تو پیارے شان صحابہ دی جندے راضی خدا ہووے رضی اللہ عنہم دا قرآن گواہ ہوئے اللہ اکبر اللہ اکبر زندہ باد زندہ باد شان صحابہ دی جندے راضی خدا ہوئے رضی اللہ عنہم دا قرآن گواہ ہوئے شان صدیق دیوا ڈنگ سب دے جر دریا یار نو جگایا نہیں دیداری کر داریا شان صحابہ دی آقا میرا چن تے صحابہ ستارے ہیں رب دی سو لوگو سانو جان تو پیارے ہیں رب بھی صحابہ دا قرآن صحابہ دا امت نبی دی تے احسان صحابہ دا امت نبی دی تے احسان صحابہ دا آقا میرا چن تے صحابہ ستارے ہیں رب دی سو لوگو سن جان تو پیارے ہیں
ਜਿਹੜੀਆਂ ਫਰਮਾਇਸ਼ਾਂ ਰਹਿ ਗਈਆਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 29 ਸਤੰਬਰ ਨੂੰ 29 ਸਤੰਬਰ ਨੂੰ ਇਹਨਾਂ ਦੇ ਪਿੰਡ ਜਿੱਥੇ ਇਹ ਖਤੀਬ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਾਰੀ ਅਬਦੁਲ ਹਫੀਜ਼ ਤਬਸਮ ਸਾਹਿਬ ਉੱਥੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪੂਰੀਆਂ ਕਰਾਂਗੇ ਅੱਲਾ ਮੇਰੀ ਤੁਹਾਡੀ ਹਾਜ਼ਰੀ ਕਬੂਲ ਫਰਮਾਏ व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अल्हम्दुलिल्लाहि लज़ी लम यत्तखिज़ वलदा व लम यकुल लहु शरीकन फिल मुल्कि व लम यकुल लहु वलिय्युन मिनज़ ज़ुल्लि व कब्बिरहु तकबीरा अलिफ लाम मीम अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम व अनातिल वजूहु लिल हय्यिल क़य्यूम या हय्यु या क़य्यूम बिरहमतिका नस्तगीथ अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। या मेरे अल्लाह जिस घर के इफ्तिताह के मौके पे पाया तकमील के मौके पे जमा हुए हैं अल्लाह इस घर को खैर व बरकत वाला बना दे। या मेरे अल्लाह इस घर को खैर व बरकत वाला बना दे। इस घर को शरीरों के शर से हासिदीन के हसद से जालिमों के जुल्म से हमेशा हमेशा के लिए महफूज फरमा ले। इस घर में बसने वालों को रहने वालों को इत्तिफाक व इत्तिहाद जैसी अजीम नेमतों के साथ माला माल फरमा दे। या मेरे अल्लाह ये सारी की सारी दुनिया तेरी है, इक़्तिदार तेरा, हुकूमत तेरी। या मेरे अल्लाह बादशाही सच्ची तेरी। या अल्लाह जितने भी कलमा पढ़ने वाले घरों के बगैर जिंदगी बसर कर रहे हैं अल्लाह उनको अपनी रहमत और शान के मुताबिक नए घर नसीब फरमा दे। या मेरे अल्लाह जितने भी तेरे आका के तेरे नबी के गुलाम नौकर या मेरे अल्लाह चार दीवारी के छत के बगैर जिंदगियां बसर कर रहे अल्लाह उन तमाम को अपनी रहमत के साथ अपने फजल के साथ नए नए अच्छे अच्छे घर नसीब फरमा दे। अल्लाह जितने भी उलमा इकराम है तकरीबन सब के घर बेगाने होते हैं अल्लाह इन उलमा इकराम को भी अपनी जनाब से अच्छे अच्छे घर नसीब फरमा दे। या मेरे अल्लाह ये तेरी तौहीद को बयान करने वाले तेरे नबी की खत्म नबूवत का दिफा करने वाले अल्लाह इनको अपने घर नसीब फरमा दे। या मेरे अल्लाह जितने भी लोग परेशान हैं अल्लाह उनकी परेशानियों को दूर फरमा दे। या मेरे अल्लाह जितने भी लोग मकरूज हैं या अल्लाह उनको कर्जों से खलासियां नसीब फरमा दे। या मेरे अल्लाह जितनी भी बहनें बेटियां औलाद की नेमत से महरूम अल्लाह तमाम को नेक साले बेटे और बेटियां नसीब फरमा दे। या मेरे अल्लाह जितने भी अहबाब औलाद की नेमत से महरूम अल्लाह तमाम को नेक साले बेटे और बेटियां नसीब फरमा दे। या मेरे अल्लाह बात पहले भी कई मरतबा कही है या अल्लाह फिर कह रहे हैं वो तेरे बड़े बुजुर्ग बंदे थे, बड़े नेक बंदे थे। या मेरे अल्लाह सूफी अब्दुल्ला साहब रहमतुल्लाह ताला या अल्लाह जिस जगह पे लेटे अल्लाह उनकी कब्र को नूर से मुनव्वर फरमा दे। अल्लाह उनकी हसनात को पसंद फरमा ले। या अल्लाह वो तुझे मनाने के जरिए से कहा करते थे अल्लाह इस औलाद की अगर तेनू लोड़ है तो तू रख ला, अगर तुहानू नहीं लोड़ तो साडियां धीआं नू साडे पुत्रां नू इस औलाद की बड़ी लोड़ है। अल्लाह अपनी रहमत दे नाल अपने फजल करम दे नाल साडियां धीआं ते पुत्रां नू नेक साले बेटे और बेटियां नसीब फरमा दे। या अल्लाह उन्हां दी इस इल्तिजा नू दरखास्त नू सुन के तुसी बड़े सुक्के दरख्तां नू हरिया कीता, बड़ियां परेशान पेशानियां नू या अल्लाह तबस्सम नसीब फरमाया। या अल्लाह असीं ओही लफ्ज़ बोल के तुहाडे कोल दुआ कर रहे हां। या मेरे अल्लाह तुहाडे को औलाद नहीं ये ऐब नहीं, साडे को औलाद नहीं ये ऐब है। या अल्लाह साडे ऐबां नू दूर फरमा दिओ। या अल्लाह साडियां कमियां नू दूर फरमा दिओ। हर या अल्लाह फर्द बशर नेक साले बेटे और बेटियां नसीब फरमा दिओ। रब्बी या मेरे अल्लाह कारी अताउल्लाह साहब ने, हाफिज अब्दुल हफीज तबस्सम साहब ने या जितने भी उलमा इकराम इस जगह पे बयान करके गए अल्लाह तमाम की जिंदगियों के अंदर बरकतों का नज़ूल फरमा दे। रब्बिल फिर वरहम व अंता खैरुर राहिमीन। जितने भी इस जग के लोग मुसलमान वफात पा चुके अल्लाह उनकी कब्रों को नूर से मुनव्वर फरमा दे। अल्लाह हर मुसलमान की कब्र को नूर से मुनव्वर फरमा दे। रब्बिल फिर वरहम व अंता खैरुर राहिमीन। सुब्हान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन।